جی، اجمل حسین اجمل، جیہڑا بہت خوبصورت اور بھرواں کلام سنا رہے ہن۔ میرے کول لفظ نہیں، میرے لفظ اس قابل نہیں کہ میں کوئی اپنا دوہڑا پڑھاں۔ واہ واہ۔ جناب استاد محترم ضیاء اللہ ضیاء صاحب نوں سداں، بلا تاخیر، بلا تمہید، تہاڈی بھرپور تاڑیاں چ اج دے مشاعرے دے جناب صاحب صدر ضیاء اللہ ضیاء جموں والا سیال صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں بندہ ناچیز دی طرفوں سارے دوستاں نوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور ساڈے سینئر بھائی عزت مآب بھائی اجمل چگتا صاحب اور سینئر شاعر بیٹھے نیں عزت مآب بھائی عدیل احمد عدیل صاحب۔ مہربانی۔ جناب ہور دی گوش گزار جی ہک عقیدت ہن۔ ماشاءاللہ۔ کہ یا رب اکبر۔ جیو۔ تیرے مدنی دا ہے سوہنا شہر نرالا۔ واہ، واہ، واہ۔ جیہدے صدقے کل کائنات بنی ہے، ہر مرسل توں اعلیٰ۔ واہ، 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 واہ۔ اور جداں پڑھنا نام محمد دا، دل ہوندا ہے نور اجالا۔ ایہا آس ضیاء میں ونج ویکھاں، جتھے وسدا ہے کملی والا۔ واہ، واہ، واہ۔ اور اجمل بھائی، کہ خالق دی دین اے خلقت نوں، واہ، واہ۔ دیندا نعمتاں رنگ برنگیاں۔ واہ، واہ، واہ۔ اور بھائی جان بھائی، جیہڑے پوجن ہنج مجبوراں دی، انہاں کدی نہیں ڈٹھیاں تنگیاں۔ شاباش۔ اور اوہنوں لوڑ دی تھوڑ نہیں ہو سکدی، جس کہیں دیاں خیراں منگیاں۔ واہ، واہ۔ اوہدا بخت سلامت ضیاء رہندا ہے، سوچاں جس دیاں ہوون چنگیاں۔ واہ، واہ، واہ۔ اور بھائی مدثر خان بلوچ، کہ ویکھی وطنا ظلم زمانے دے، شاباش۔ بھائی اتھے دل تے تیر چلائے ویندے نیں۔ واہ، واہ، واہ۔ شکریہ علی بھائی، بہت شکریہ، بہت شکریہ۔ کہ ویکھی وطنا ظلم زمانے دے، اتھے دل تے تیر چلائے ویندے نیں۔ شاباش۔ تے اتھے غیرت مند دی عزت دے سرعام جنازے چائے ویندے نیں۔ واہ، واہ، واہ۔ اور بھائی جان بھائی، اپنا کے صحبت کافراں دی، اسلام دے رکن بھلائے ویندے نیں۔ افسوس ضیاء اللہ راسیاں دے، ہر موڑ تے بھرم کھڑائے ویندے نیں۔ واہ، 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 واہ۔ اور عدیل بھائی، تہاڈی نذر۔ جیو، ہک قطعہ۔ جیو۔ کہ میں نہ ہوساں تاں یاد امساں، توں میری ہر ہک رضا گلیسیں۔ واہ، واہ، واہ۔ شکریہ اجمل بھائی، بہت شکریہ۔ کیا بات۔ عدیل بھائی، بہت شکریہ۔ کہ میں نہ ہوساں تاں یاد امساں، توں میری ہر ہک رضا گلیسیں۔ شاباش۔ جیہڑے کھوہ وچ پیا سٹینا ایں، توں اسے کھوہ چوں بھرا گلیسیں۔ بہت شکریہ بھائی جان، بہت شکریہ۔ کیا بات ہے۔ اعلیٰ ظرفی، اعلیٰ ظرفی۔ واہ، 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 بہت بڑھیا۔ کہ میں نہ ہوساں تاں یاد امساں، توں میری ہر ہک رضا گلیسیں۔ جیو۔ بھائی جان بھائی، جیہڑے کھوہ وچ پیا سٹینا ایں، توں اسے کھوہ چوں بھرا گلیسیں۔ شاباش۔ اور سائیں، تینوں اجالے دی کی قدر اے، اجاں تاں بختاں دے چانن نی۔ واہ۔ انیرا ہون دی دیر ہے یا، توں اپنے لیکھ اچ ضیاء گلیسیں۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ اجمل بھائی، اسے ضمن اچ ہک میرا دوہڑا سنیا ہے۔ خصوصی توجہ شعراء حضرات، کہ مکے پدھ اس دل یعقوب مثل دا۔ واہ واہ۔ مکے پدھ اس دل یعقوب مثل دا، نہیں تاں آ وت قبر سیاہ دے ونج۔ واہ، واہ، واہ۔ بھائی جیہڑے بت دے پنجرے بند کر ٹریوں، ساہ کر کے آپ رہا دے ونج۔ واہ۔ اور اجمل بھائی، ہن پتھر وی ہاں تے کم نہیں دیندا۔ سائیں، ہن پتھر وی ہاں تے کم نہیں دیندا، دے ونج نہیں آپ جیا دے ونج۔ میرا یوسف، ہن مینوں کجھ نہیں دسدا، میری اکھیں نوں آن ضیاء۔ واہ، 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 واہ۔ بھائی شعر وت پڑھو۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ مدثر خان، تہاڈی نذر جناب، اور بہت شکریہ بھائی جان، کہ مکے پا دس دل یعقوب مثل دا۔ واہ، واہ۔ نہیں تاں آ وت قبر سیاہ دے ونج۔ شاباش۔ بھئی جیہڑے بت دے پنجرے بند کر ٹریوں، ساہ کر کے آپ رہا دے ونج۔ واہ، واہ۔ اور سائیں ہن پتھر وی ہاں تے کم نہیں دیندا۔ دے ونج نہیں آپ جیا دے ونج۔ میرا یوسف ہن مینوں کجھ نہیں دسدا، میری اکھیں نوں آن ضیا دے ونج۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ بہت شکریہ اجمل بھائی۔ اور تہاڈی نذر اک دوہڑا۔ جی، جی۔ کہ ہا ٹرن the ڈھل ضیا مالی دی، پچھوں ویندیاں چمن ویران ہو گئے۔ شاباش۔ کہ ہا ٹرن the ڈھل ضیا مالی دی، پچھوں ویندیاں چمن ویران ہو گئے۔ شاباش۔ بھئی وت سنگت دے پھل اکا کھل نہ آئے، مڈھوں بوٹے ہی نافرمان ہو گئے۔ واہ، واہ۔ اور سائیں ساڈے جگر چری گئے گل سن کے، کئی کان فقط ارمان ہو گئے۔ ادھے مک گئے آسرے سنگتاں دے، آباد کدائیں گستان ہو گئے۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ بھائی اجمل صاحب۔ کہ ہوندے سجن ضیا ہن سکھ زندگی دے۔ شاباش۔ واہ، واہ۔ بھئی سکھ مکن دی دھمکی دیندن۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ عدیل بھائی۔ کہ ہوندے سجن ضیا ہن سکھ زندگی دے، بھئی سکھ مکن دی دھمکی دیندن۔ سائیں آہندن بھئی تینوں جیندیاں تائیں اساں دسنا ہی نہیں، انج لکن دی دھمکی دیندن۔ واہ، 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 واہ۔ اور سینے کھبے ہوئے تیر جدائیاں دے، بھائی جان بھئی لہو سکن دی دھمکی دیندن۔ واہ، واہ۔ میرے نال وابستہ ساہ زندگی دے، او وی رکن دی دھمکی دیندن۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بھائی، خوبصورت۔ بھائی مبشر خان بلوچ صاحب، کہ میں کٹن جتن وچھوڑیاں دے۔ شاباش۔ تے میں وقت نبھائے پن رو کے۔ واہ، واہ۔ سائیں میں اپنے تل پئے ویکھے ہن، ڈٹھا آپ نوں آپ کھلو کے۔ واہ، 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 واہ۔ اور مینوں لگدیاں سنگت دی تسبیح وچ آپوں چون وکھایا پو کے۔ واہ، واہ۔ بھئی ناہی پھڑک سگیندا انج سٹیا ضیا خان نوں لگدیاں کوہ کے۔ ہائے، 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 واہ، واہ۔ اور بھائی اجمل صاحب، کہ ساتھ اے بکھ تے ننگ آ تاں پاروں جو بخت دی تاڑ کے وگ گئے۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ کہ ساتھ اے بکھ تے ننگ آ تاں پاروں جو بخت دی تاڑ کے وگ گئے۔ شاباش۔ شالا وسن تے کھٹن دعا ساڈی، بھاواں ہڈیاں ساڑ کے وگ گئے۔ واہ، واہ۔ اور بھائی جان بھئی وکھ ملخ توں ہسدیاں وسدیاں نوں لاغرض اجاڑ کے وگ گئے۔ بھئی خط لکھیو ضیا ہتھاں اپنیاں دے، پیراں ہیٹھ لتاڑ کے وگ گئے۔ واہ، واہ۔ اور بھائی جان اس ضمن وچ کہ اس خط وچ لکھیا بھئی کوئی نہیں ولنا۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ۔ کہ اس خط وچ لکھیا کوئی نہیں ولنا، اکا رکھ نہیں ساڈیاں تانگھاں۔ شاباش۔ لاغرض کدی آ ویکھیں آ اکھیاں چوں لڑھدیاں کانگھاں۔ شاباش۔ اور مینوں اودراں مار ضیا گھتیئی، پیو دا ہجر مریندا اے ڈانگاں۔ واہ قسمت ہوندیاں سجناں دے، اج میں بے وس آں۔ واہ، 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 واہ۔